اکیلا ہی چلا تھا منزل کی جانب، کارواں ملتے گئے، قافلہ بنتا گیا۔ ایہہ میری ٹیم اے۔ الحمدللہ اسیں اپنی ٹیم دے نال اندرون سندھ جیکب آباد دے علاقے دے وچ ورک کر رہے آں۔ ایہہ تسیں ویکھ رہے او کہ جنی تباہی ہوئی اے، پانی اجے تک وی سیلاب دا انج کھلوتا اے جیویں سمندر ٹھاٹھاں پیا ماردا اے۔ اللہ پاک دی ذات ساریاں نوں برے وقت توں بچائے۔ اک گل میں شیئر کرن لگا کہ یار، جنیاں مرضی نیکیاں کریے، جنے مرضی چنگے کم کریے، اگر چھوٹی جیہی وی کوئی غلطی ہوئی اے نا، تے ساریاں نیکیاں کھوہ پے جاندیاں نیں۔ تہاڈا چنگا کیتا کم کوئی وی معنی نہیں رکھدا۔ کوئی وی تہاڈے کولوں نہ چاہندیاں ہویاں کوئی مسٹیک ہو جائے سہی، تہاڈے اوہ چنگے کم سارے زیرو ہو جاندے نیں۔ ایہہ دنیا دا دستور اے، ایہہ ای دنیا آلیاں دا قانون اے۔ چلو خیر، کوئی شکوہ نہیں کردے، لیکن حقیقت اے، اسیں الحمدللہ پکا کے کھانا جیہڑے بھکھے نیں اوہناں تک کھانا پہنچا رہے آں، اور جیہڑے پیاسے نیں اسیں اوہناں تک پانی پہنچا رہے آں۔ اسیں الحمدللہ، الحمدللہ اللہ دی رضا واسطے لگے آں۔ اللہ دلاں دے بھیت جاندا اے کہ ویڈیو کیوں بنائی جاندی اے اور لوکاں نوں کیوں وکھایا جاندا اے۔ ایہہ اللہ دے نال ساڈا معاملہ اے کہ اللہ نوں پتہ اے، کیونکہ اوہ نیتاں جاندا اے نا۔ دنیا والے تے صرف گلاں کر سکدے نیں، ڈیسائیڈ کر سکدے نیں، ہیں، تے اوہ کردے رہن گے، کر رہے نیں، اوہناں کردیاں ای رہنا۔ ایہہ الحمدللہ شاپراں دے وچ چاول پیک کر کے، توڑیاں دے وچ پا کے، اور جیہڑے جیہڑے وی، جتھے جتھے وی مطلب سانوں مستحق نظر آؤندے نیں، بھکھے نظر آؤندے نیں، اوہناں نوں اسیں اللہ دے دتے دے وچوں دے رہے آں، اپنے پلیوں اسیں کجھ نہیں دے رہے۔ اور ایہہ ویکھ رہے او جنا سامان اے، ایہہ کی سمجھدے او، اک بندے دی کاوش اے؟ یعنی کہ جنے توڑے نیں، ایہناں دے وچ چاول نیں، آٹے دے توڑے نیں، دالاں نیں، گھیو وغیرہ وغیرہ، بڑا سارا سامان۔ ایہہ اک بندے دا نہیں، ایہہ بڑیاں ساریاں ساتھیاں دا اکٹھیاں ہو کے، مل کے ایہہ جو کوئی ورک کیتا اے، کم کیتا اے، اکٹھا کیتا اے۔ ایہہ ٹیم دیاں وردیاں پئیاں نیں۔ اور ایس ٹائم سارے اللہ دی رضا واسطے، صرف اللہ نوں راضی کرن واسطے، جیہڑے مجبور نیں، بے گھر نیں، بے آسرا نیں، اوہناں دی خدمت دے وچ لگے آں۔ اللہ پاک دی ذات قبول فرماوے۔ ایہہ ٹرک لگا اے، ٹرک ایس ٹائم لوڈ ہو رہیا اے۔ ایہہ سامان وقفے وقفے دے نال انشاءاللہ، انشاءاللہ لوڈ ہو کے اور جیہڑے اصل مستحق نیں، جیہڑے اصل ضرورت مند نیں، سفید پوش نیں، جنہاں دی ویڈیو اسیں نہیں بناندے، جنہاں نوں اسیں پبلک دے سامنے شو نہیں کردے، ایہہ اوہناں تک پہنچایا جائے گا۔ اونج حقیقت ایہہ وے کہ جے ویڈیو نہ بنائیے تے لوکی آہندے نیں تسیں کردے کجھ وی نہیں پئے، نریاں گلاں کردے او۔ تے جے ویڈیو بنائیے تے فیر لوکی آہندے نیں کہ تسیں شو آف کردے او پئے، دکھاوا کردے او پئے۔ خیر، اللہ پاک دی ذات ساڈے ساریاں دا قبول فرماوے۔